جوبن دی، اللہ دتا۔ گل کرنی حسن تے جوبن دی، مظہر بھائی، گل کرنی حسن تے جوبن دی، رہیا شوق دل گمراہ دا۔ تائیں پاروں رج کے ویکھیا اے سدا عاشقاں رنگ سنجوا دا۔ تائیں پاروں رج کے ویکھیا اے سدا عاشقاں رنگ سنجوا دا۔ مشہور اے جگ تے ہک منظر سدھراں دی بلدی بھا دا۔ مہربانی۔ مشہور اے جگ تے ہک منظر، منظر کیہڑا اے؟ جیلے میں دسنا سارے دوستاں دے سامنے آ جاونا اے۔ مشہور اے جگ تے ہک منظر، مشہور اے جگ تے، مہربانی عزیز بھائی، مشہور اے جگ تے ہک منظر سدھراں دی بلدی بھا دا۔ ڈوڈے انجم کپی گئے انگلیں دے، ہویا جلوہ مصر دے شاہ دا۔ اور جیہڑا ساڈا ہو کے جیہڑا واندا وتیا اے، ساری زندگی اتلیاں واں تے۔ توجہ کرنی اے۔ ساڈا ہو کے، تساں جس وقت تائیں سننا اے، میں اوہی شعر سنانے۔ ساڈا ہو کے جیہڑا واندا وتیا اے، ساڈا ہو کے جیہڑا واندا وتیا اے، ساری زندگی اتلیاں واں تے، اوہ جان کے قدموں گھٹیا تاں جگ چا لیا نیک نگاہ تے۔ اوہ جان کے قدموں گھٹیا تاں، ساڈا ہو کے جیہڑا واندا وتیا، توجہ کرنی اے شعر تے، کہ ساڈا ہو کے جیہڑا واندا وتیا اے، ساری زندگی اتلیاں واں تے، اوہ جان کے قدموں گھٹیا تاں جگ چا لیا نیک نگاہ تے۔ تے سدا حرص سلامت نہیں رہندی، سدا حرص سلامت نہیں رہندی۔ جھلی دھپ جداں باہندیاں جاں تے، دکھاں دھوڑ چا کیتا اے ہڈیاں نوں، ایہو انجم کمایا اے راہ تے۔ ہتھ بنھ کے اندر دی۔ اچھا، میرے پتر دی نذر شعر تے ویسے بندا ہی اسے دا حساب اے۔ عبدالرحمن ہال دبئی، کہ ہتھ بنھ کے اندر دی بھن گھڑ دی، اساں سجن نوں عرض گزاری۔ ہتھ بنھ کے اندر دی بھن گھڑ دی، اساں سجن نوں عرض گزاری، جیہڑے پھیر کے منہ تے آکھیا اے، دسیں وت نہ۔ ہتھ بنھ کے اندر دی بھن گھڑ دی، اساں سجن نوں عرض گزاری، جیہڑے پھیر کے منہ تے آکھیا اے، دسیں وت نہ زندگی ساری۔ تے میں یاد کرایا دیندا ہم، میں یاد کرایا دیندا ہم، جداں پلکاں نال بہاری، او توڑے ادن تک رہیا انجم دا چن، میرے سانگے توں انکاری۔ مہربانی۔ ہک دوہڑا نواں ہور سنیا، عبدالرحمن the phone آیا۔ اچھا، عبدالرحمن دی نذر ہک ہور شعر کہ اداں ملیا اے میرے سانگے توں جداں انجم زوال اچ ڈٹھے ای۔ اداں ملیا اے میرے سانگے توں جداں انجم زوال اچ ڈٹھے ای، یا کوئی ان چتا دکھ ڈھولا میری چپ دی بھال اچ ڈٹھے ای۔ تے میرے منہ چوں نکلیا کے سنیا ای، کے 31 سال اچ ڈٹھے ای، انجے ونج نہیں کوئی تاں نقص دسا جیہڑا میں بھائیوال اچ ڈٹھے ای۔ اور اکھیں رتیاں۔ شوق توں رتیاں نہیں۔ یار، مینوں جدن وی بچپن یاد آ ویندا اے، پرچیندا اے چیت تے ساون۔ گھر ریت دے گھتنے، اساں پھیتو جپنے، ہس کھیڈ کے وقت نبھاون۔ تے میں پاگل انجم مذاق توں رسنا، اوہدا سکھ دے نال مناون۔ کدے ریت دے گھر، کدے پھیتو گئے، کدے سجن تے کدے او ساون۔ یار اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں۔ لہو دار نشانی ہور اے۔ جیہڑی جگ سمجھیندا اے او تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ کیہندا ناں گانا آکھیا؟ اچھا، نکی اگے فرمائش کیتی اے کہ رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ جیہڑی جگ سمجھیندا اے او تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ اے کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ میرا شوہ دا آسرا ہور بشارے، مگران دا ہانی ہور اے۔ یار، مہربانی کہ گھنگرو دے بنھن دا ول دس کے پہلے عشق دی تھاپ تے لائے۔ واہ، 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 واہ۔ مہربانی خان صاحب۔ گھنگرو دے بنھن دا ول دس کے پہلے عشق دی تھاپ تے لائے۔ اوئے مڑ انجم دا وقت جوانی دا، میرا ڈھول سنجاپ تے لائے۔ تے یار تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، جھٹ میل ملاپ تے۔ تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، جھٹ میل ملاپ تے لائے۔ کہیں ہور تے آپ نوں لا چھڈیا ای، مینوں اپنے آپ تے لائے۔ واہ، واہ، واہ۔ سائیں موڑ پڑھیا جی شعر، موڑ پڑھیا۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ سائیں دوبارہ شعر پڑھیا جی۔ گھنگرو دے بنھن دا ول دس کے پہلے عشق دی تھاپ تے لائے۔ کجھ دے لیندے نا بندے لالچ۔ گھنگرو دے بنھن دا ول دس کے پہلے عشق دی تھاپ تے لائے۔ مڑ انجم دا وقت جوانی دا، میرا ڈھول سنجاپ تے لائے۔ تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، جھٹ میل ملاپ تے لائے۔ کہیں ہور تے آپ نوں لا چھڈیا ای، مینوں اپنے آپ تے لائے۔ بلوچو، جگ ولیاں نال پھرولیا اے، مڈھوں کوئی لجپال نہیں لتھا۔ واہ، واہ۔ پہاڑ توں کسے پچھیا کہ توں وزنی کیوں؟ اس آکھیا، میں پیراں تے کھلا رہنا۔ واہ، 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 واہ۔ جگ ولیاں نال پھرولیا اے، مڈھوں کوئی لجپال نہیں لتھا۔ او جیہڑا گل تے انجم گل جاوے، بندہ او گل پال نہیں لتھا۔ ہویا کی اے بھئی لتھا ہر کوئی اپنے مطلب تائیں، کوئی محرم حال نہیں لتھا۔ جیہڑا گل تے انجم گل جاوے، بندہ او گل پال نہیں لتھا۔ واہ، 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 واہ۔ اور بن گئے ہن ورم جدائیاں دے، ہئی بہتر پھیر نگاہ نوں۔ ملاقات دے سجن اچھاڑ دے وچ، پراں کج لا اس کھنگاہ نوں۔ نوں چمدا بھار دا بن کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ تاڑی مارو، تاڑی مارو۔ بن گئے ہن، بن گئے ہن، بن گئے ہن، بن گئے ہن ورم جدائیاں دے، ہئی بہتر پھیر نگاہ نوں۔ او ملاقات دے سجن اچھاڑ دے وچ، پراں کج لا اس کھنگاہ نوں۔ نوں چمدا بھار دا بن کوئی نہیں، گلوں کڈھ چا سنگت دے پھاہ نوں۔ مینوں سون والی انجم جا پرچیسی، ودا میں پرچیساں جا نوں۔ یار جگ میرے خیال وچ حاضری بھی ہو گئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ ہیں؟ بھائی۔ حاضری ہو گئی بھائی، آپ حاضری ہو۔ ہیٹھاں ہی رہ گئے۔ میں کہیا اذان نہ ہن آندی پئی، حاضری ہو گئی، استاد ہوراں واسطے 5 منٹ۔ اے دعا ساجد۔ استاد دے۔